کے مریض ہے انہوں وقت لقمان کو لایا ہے پوری دنیا تے اسا مریض ڈاکٹر کوئی نہیں چھوڑیا حکیم کوئی نہیں چھوڑیا تے ادا کو پتہ کر اس جس نے مریض دی صورت حال دیکھی انہوں کو اندازہ ہو گیا ہے دی مرض دا او سکے ان کرو بھائی جان ان کرو کہ ایک بندہ لایا ہو جڑا پورے علاقے نو جاندا ہو انہاں ایک بندہ بھائی جان ڈوڈیا جڑا اس پورے علاقے نو جاندا ہے انہاں او دی منجی دے کول انہاں پیڑا گھات دتا ہن اس طریقہ اے دسیا بھائی قاسم بھائی میں مریض دی نبض تے ہاتھ رکھنا ہے میں تیرے نال اشارہ کرنا ہے تو اس علاقے دے پنڈ جڑے نیڑے نیڑے سارے گن دین طریقہ علاج ویکھنا بھائی جان نبض تے ہاتھ رکھیا بھائی جان نبض تے ہاتھ رکھیا جملہ آپ خصوصی توجہ کرنی ہے اس تو اشارہ کیتا اس اوارڈ گوارڈ والے پنڈ گننے شروع کر دیتے او تاں انہیں نبض تے ہاتھ تھے اکھی نوٹ کے حکیم بیٹھا ہے پنڈ گندے گندے نا او دے منہ چوں ایک پنڈ دا نام نکلیا ہے مریض دی نبض پھڑکی او سکے رک جا رک جا رک جا مسئلہ حل ہو گیا ہن اس پنڈ دے نا بہنیاں ڈھاریاں گئے او ڈھاریاں گنن لگ گیا ایک ڈھاری تے مریض دی نبض پھڑکی ہے او سکے اس ڈھاری دے بازار گئے ایک بازار اس وستی دے ایک بازار تے مریض دی نبض پھڑکی ہے او سکے اس بازار دیاں گلیاں گئے ایک گلی تے نبض پھڑکی ہو سکے اس گلی دے گھر گئے ایک گھر تے مریض دی نبض پھڑکی ہو سکے اس گھر دے فرد گئے ایک فرد نہ آیا ہے مریض دی نبض نہیں پھڑکی مریض پیا پیا سارا پھڑکے لگ گیا راوی دے بندے ہو بسم اللہ بہت شکریہ بہت مہربانی جس لے مریض پھڑکے لگ گیا نا او سکے آئے دی آئے مرض آئے بندہ جیتا نا لیں دا اینو بکھا دے ہو سکتا ہے گھل جاوے شفاعت اللہ دے بنیئے انہاں کے اس شہر تے ساڑی دشمنی ہے اسی جا نہیں سکتے اے بھی نہیں جا سکتا انہاں کے اے ہی حال لے اگر بچاونا چاہندے ہو کسے صورت نو بندہ بکھاؤ انہاں طریقہ ہے ڈوڈیا کہ انہاں دا ویس وٹا کے نا منگتے آلا ویس ملوٹا ویس انہوں جناب کاسا چوا کے گلیا بے کسی یانے نہیں اللہ دی آس تے بوہ کھڑکایا بڑا سونا ٹائم آئی بوہ بندہ باہر نکلیا سجا سجا نا غسل کر کے تے دروازے تے آیا نا تے او تا ویک کے بچے نہ آیا آئی لیکن ہویا کہ دوا تو پہلے شفا دی ساؤں ہیں طبیب سائل دی جان کٹ لے سنبال صاحب بھائی سلیم دوا تو پہلے شفا دی ساؤں ہیں طبیب سائل دی جان کڈ لئی کہیں دا کیڑا قصور اپنے نصیب سائل دی جان کڈ لئی کیویں وعدہ ہے کہ گلیاں زلفاں نو ہتھاں اُتے بڑی نفاست دے نال چاہ کے او باہر آیا تا اس دے ہاسے غریب سائل دی جان کڈ لئی